محبوب خدا دیاں گلیاں دے وچ جس وقت رسائیاں ہوندیاں نے محبوب خدا دیاں گلیاں دے وچ جس وقت رسائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں ہر پاپی دل دیاں تو کے کیا خوب صفائیاں ہوندیاں نے جدوں روضائے اطہر نظر پوے جدوں روضائے اطہر نظر پوے دل بے صبر نو صبر پوے بے نور اکھیانو بے نور اکھیانو نظر پوے ایک دم روشنایاں ہوندیاں نے میرے بھائی میرے برادر جی میں ذکر مدینہ آلہ ہے میں ذکر مکہ بھی آلہ اور ساڈا ایمان ہے اللہ دے فضل نال کائنات دیاں ہستیاں بھی بڑیاں بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے اے مقام عالی شان اللہ مالک العلام ذو الجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 10واں سپارہ سپارے دا رکوع چھٹا سورت دا نام سورہ انفال سورت دا رکوع 10واں گزشتہ خطبہ جمعہ دے اندر قبلتین یعنی مسلمانوں دے دو قبلیاں دا ذکر ایک قبلہ بیت المقدس یعنی مسجد اقصی اور ایک قبلہ بیت اللہ جو مکہ پاک دے اندر انہاں دے حوالے نال کچھ مختصراً گزارشات اور معروضات میں تواڈی خدمت پیش کر چکا آج دے اس خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ الرحمن ذکر مدینہ کرانگا ذکر مدینہ یعنی دو شہر دنیا دے اندر عظمت والے شان والے
اہمیت دے حامل ایک شہر مکہ اور ایک شہر مدینہ. یا انج کہہ لو شہر مکہ نبی پاک علیہ السلام دی ولادت دا شہر ہے. جس شہر مکہ دے اندر نبی پاک دنیا تے تشریف لے آئے، آپ دی پیدائش ہوئی، اور ایک شہر مدینہ جتھے قیامت تک نبی پاک آرام فرما رہے ہیں. شہر مکہ جدے اندر نبی علیہ السلام نے بچپن گزارے، لڑکپن گزارے، جوانی دیاں بہاراں گزاریاں نے، 40 سال نبوت تو پہلا گزارے، 13 سال نبوت دے بعد آپ نے گزارے، یعنی 53 سال نبی پاک علیہ السلام دی زندگی دیاں بہاراں مکہ پاک اندر گزریاں نے. پھر اللہ دے آرڈر تے حکم نال آپ نے مکہ پاک نو چھڈیا، مدینہ پاک دی طرف تشریف لے گئے. ساڈا ایمان ہے کہ دنیا دیاں تمام بستیاں نالوں اے دونوں بستیاں افضل تے اعلیٰ نے. ایک او بستی جتھے نبی پاک دی پیدائش ہوئی، اور ایک او بستی جتھے نبی پاک علیہ السلام دا اج روضہ پاک موجود ہے صلی اللہ علیہ وسلم. میرے بھائیوں، میرے برادر، مدینہ پاک نبی علیہ السلام نے ہجرت فرمائی. آپ فرماندے نے مینوں دکھایا گیا میری ہجرت والی جگہ، وہ کھجوراں والی سرزمین مکہ سارا تقریباً پہاڑی علاقہ، پتھریلا علاقہ، اور مدینہ یہ تقریباً سارا علاقہ ہموار اور باغات دا علاقہ. اج بھی مدینہ پاک دی کھجور بڑی معروف ہے، اور اج بھی مدینہ پاک دے باغات بڑے معروف تے بڑے مشہور سمجھے جاندے نے. اجوا کھجور مدینہ پاک دی کھجور ہے. تو نبی پاک علیہ السلام مکہ پاک دے اندر ٹھہرے، سبحان اللہ، تے 53 سال 40 سال نبوت تو پہلا. چلو وہ تے عام مکے والیاں دے اندر آپ نے زندگی گزاری. 13 سال جڑے نبوت دے بعد والے نے او بڑی اہمیت دے حامل نے. تو پیارے پیغمبر علیہ السلام مدینہ پاک دی طرف آپ نے ہجرت دا ارادہ فرمایا، اور ظاہر بات ہے مکے چ جڑے رہن والے سن انہاں نبی پاک نو ستایا بھی بڑا، پریشان بھی بڑا کیتا. حضور علیہ السلام آپ دے رستے اندر روڑے بھی بڑے اٹکائے. نبی پاک علیہ السلام آپ تے سنگ باریاں بھی کر دے رہے. حضور علیہ السلام آپ دے گل پاک دے اندر کپڑے پا کے وٹ بھی چاڑ دے رہے. مکہ پاک دے اندر رہن والیاں پیارے پیغمبر
पैगंबर अलैहिस्सलाम नू पागल भी आखिया, नाउज़ बिल्लाह दीवाना भी आखिया, साहिर ते मजनून भी आखिया। मेरे पैगंबर नू रूहानी तौर ते भी बड़ा ही सताया ते जिस्मानी तौर ते भी आका नू बड़ा सताया। ते हुण नबी पाक अलैहिस्सलाम हिजरत करके ते मदीना पाक जा रहे ने ते यारां दा फर्क बड़ा पै गया, साथियां दा फर्क बड़ा पै गया। इत्थे रहन वालियां ने सताया बड़ा ते हुण आका मदीना पाक दी तरफे तशरीफ ले जा रहे ने। अल्लाह जुल जलाल वल इकराम ने उथों दे रहन वालियां दा जिक्र अपने कुरान दियां आयतां बना दित्तियां ने। आओ जरा अल्लाह दा कुरान समात फरमा लो। अल्लाह जुल जलाल फरमांदे ने तरह दे लोग हो गया ना, एक ओ ने कि जेड़े नबी अलैहिस्सलाम दे मक्के अलैहिस्सलाम दा कलमा पढ़िया आप दे दीवाने परवाने ते मस्ताने बन गए। ते फिर जेड़े मदीना पाक दे अंदर रहन वाले सन, अल्लाह ने इन्हां दोवां दा मक्के आउण वाले मुहाजिरी मदीने च रहन वालियां नू अंसार आखिया ते दोवां दा जिक्र फरमाया। अल्लाह जुल जलाल फरमांदे ने इन्नल्लज़ीना आमनू इन्नल्लज़ीना आमनू वहाजरू वजाहदू बिअमवालिहिम व अनफुसिहिम फी सबीलिल्लाह वल्लज़ीना आवौ व नसरू। ओ जेड़े पहले सन्नत जिन्हां दा पहला जिक्र है ओ मुहाजिरीन ने मक्केओं चल के आउण वाले ते हुण ए जिन्हां दा जिक्र है अल्लाह फरमांदे ने वल्लज़ीना आवौ व नसरू, जिन्हां ने उन्हां नू रहन वास्ते जगह मुहैया कीते, जिन्हां ने उन्हां नू रहन वास्ते मकानात मुहैया कीते, जिन्हां ने कदम कदम ते उन्हां दा तावन फरमाया, हर कदम ते उन्हां दी मदद कीती। वल्लज़ीना आवौ व नसरू उलाइका बाज़ुहुम औलियाउ बाज़ वल्लज़ीना आमनू वलम युहाजिरू मालकुम मिन वलायतिहिम मिन शैइन हत्ता युहाजिरू व इन इस्तंसरूकुम फिद्दीन व अलैकुमुन नस्र इल्ला अला कौमिन बैनकुम व बैनहुम मीसाक वल्लाहु बिमा तअमलून बसीर। अल्लाह ने दोवां दा जिक्र फरमाया। ओ अंसार ने जेड़े मदीने च रहन वाले ने हर कदम ते इन्हां ने आउण वालियां दी मदद कीती। ओ मुहाजिरीन ने जेड़े घर छड़ के वतन छड़ के बरादरियां छड़ के रिश्तेदारियां छड़ के अजीज़ो अका हत्ता के जनो फरजंद छड़ के जेड़े मदीने पाक दे अंदर आ गया। कुरान दे अगले मकाम ते भी अल्लाह ने फिर दोवां दा तज़किरा फरमाया। अल्लाह फरमांदे ने वल्लज़ीना आमनू वहाजरू वजाहदू फी सबीलिल्लाह वल्लज़ीना आवौ व नसरू उलाइका हुमुल मुमिनून हक्का लहुम मग़फ़िरतुन व रिज़्क़ुन पहली गल एवे जेड़े हिजरत करके आए ने ये भी मोमिन ने ते जिन्हां मदीने च रह के उन्हां नू घर दिते ने ओ भी मोमिन ने। आउण वाले भी मोमिन ने, इन्हां नू जगह देन वाले भी मोमिन ने, आउण वाले भी नबी पाक दे गुलाम ने, इन्हां नू रिहाइशां देन वाले ये भी मेरे मुस्तफा अलैहि सलाम दे गुलाम ने। और एक बात मैं
میں کہا کرنا وا کہ دو قسم دے لوگ بندہ پلانا بھی چاہے تے نہیں پل دے. دو قسم دے دو طرح دے لوگ پلایا بھی نہیں جے بندے نو پل دے. ایک او بندہ کہ جیڑا تو آڈا یار بھی ہوئے, سجن بھی ہوئے, ساتھی بھی ہوئے, تو آڈے نہ رہن بہن والا, کٹھا کھان پین والا ہوئے, تے بندے تے اوکھا ویلا آئے تے یار یاریاں توڑ کے ٹر جائے. اے ہو دیا بندہ بعد میں جو سونے دا بھی بن کے آ جائے, ایمان نہ دسو اعتماد کر دیو. انہیں ایک آدھی یاری ہے, ایک آدھا تعلق ہے, اوکھا ویلا پہ ہے تے یار یاریاں توڑ کے ٹر گئے, ایک آدھی تعلق داری تے دوستی ہے. اے بندہ زندگی بھر نہیں جے بندے نو بھولدا. تے دوسرا بندہ ہے بھی تو آڈا کوئی رشتہ دار بھی نہیں, تو آڈا دوست بھی نہیں, یار بیلی تے سجن بھی نہیں, لیکن اوکھا ویلا آیا تے تو آڈے موڈے نال موڈا لا کے کھلو گیا, ہر قدم تے تو آڈا تعاون کیتا. اے بندہ بھی زندگی چ بندے نو پلایا بھی نہیں جے پلدا. انہیں اوکھے ویلے تعلق بھی کوئی نہیں سی, انہیں اوکھے ویلے میرا ساتھ دیتا, اے دے نال یاری بھی سی, انہیں اوکھے ویلے مینوں دھوکا دیتا تے دغا دیتا. کائنات دے امام علیہ السلام دے اے جڑے انصار صحابہ نے نا, جنہاں نے نبی پاک علیہ السلام آپ دے صحابہ نو رہن واسطے جگہ دیتی, مکان دیتے, اور اے ساری عمر میرے نبی نو بھول سکے, اور نبی پاک نے بھی محبت دی حد کر دیتی ہے, انتہا فرما دیتی ہے. ایک موقع تے نا کائنات دے امام علیہ السلام تشریف فرمانے, صحابہ انصار صحابہ اے بھی بیٹھے نے, تے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے, انصاریو کچھ مانگ لو, آج میں تواڈے واسطے اللہ کولوں دعائی کر چھڑا. انصار نے بھی سمجھے بھی آج مصطفیٰ دی محبت جوش وچ آئی. اوکھے ویلیاں دے یار ساتھی پلایا نہیں جے پل دے. آپ فرماندے نے کچھ مانگ لو, میں تواڈے واسطے اللہ کولوں دعائی کر چھڑا. ہن صحابہ انصار تے او بھی نبی پاک دے کول رہن والے, نبی پاک دیاں مجلساں محفلاں چ بہن والے, تے والا ماڑی تے ہولی شاہ کی میں مانگ سکدے سن. اے نہیں آکھیا سونےو حالات بڑے تنگ نے تے دعا کر دیو, اللہ کاروباراں وچ برکتاں پیدا فرما دے. آقا دعا کر دیو, اللہ دنیا دا مال و زر وافر عطا فرما دے. اے اللہ دے پیارے نبی جی دعا فرما دیو, اللہ باغات دے اندر پھل زیادہ فرما دے. اور میرا یقین ہے آج انصار جو مانگ دے تے نبی پاک اونا واسطے جو بھی دعا کر دے اللہ نے قبول فرما لینی سی. آپ فرما دے نے منگو وہی کی مانگ دے میں تو اڑلی دعا کرا. تے سیانے بڑے سن, دھنا بڑے سن, ساڑی نظر مال, دولت, شہرت, کاروبار, عہدہ اینا چیزاں تے ساڑی نظر ہے, تے اونا دی نظر اللہ دے جنت تے وے. آپ فرماندے نے دسو کی منگا, تے پتہ کی آندے نے, اللہ دے پیارے نبی جی جے منگا نہیں لگے ہو تے دعا فرما دیو اللہ سانو معاف کر دے وے. لو اے دے ویچی سب کو جا گیا, آقا دعا کر دیو اللہ سانو معاف فرما دے. نبی پاک علیہ السلام نے دامن نبوت پھیلا لیا, آپ نے دامن نبوت اٹھا لیا تے فرما دے نے اللہم اغفر الانصار, اللہم اغفر الانصار. انصار یا اللہ اینا
سارے انو معاف کر دے۔ انصار خوش ہو گئے، نبی پاک نے ساڑی معافی دی دعا فرما دیتی ہے تے انہاں سمجھیا موقع بنے ہے، گل بنی ہے تے فائدہ اٹھا لئیے۔ عرض کر دینے سونیوں ساڑے لئی تے تُسا منگی چھڑیا، آقا ساڑے بچیاں لئی بھی دعا کر دیو۔ ماپیاں دیاں دعاواں کئی نسلہ تک اولاد دے کام موندیاں نے۔ اللہ دے پیارے نبی جی ساڑے لئی تے دعا فرما دیتی جے، ساڑے بچیاں واسطے بھی دعا فرما دیو۔ اے میرے آقا علیہ السلام دوبارہ فرمان دینے، آپ فرمان دینے اللہم اغفر الانصار والے ابناء الانصار، اللہ انصار نو بھی معاف کر دے تے انہاں دے بچیاں نو بھی معاف فرما دے۔ خدا دی قسمیں کیسے عظیم لوگ۔ اچھا انہاں دا حوصلہ اور بات گیا، انہاں ہلے بھی گل بن گئی ہے۔ آج تے نبی پاک کو جو دعا کروائی منوائی اللہ ذوالجلال قبول فرما لیں گے۔ تے عرض کر دینے سونیوں تیسری گل عرض کر دینے سونیوں ساڑے لئی بھی دعا کر دیتی جے، ساڑے بچیاں لئی بھی دعا فرما دیتی جے۔ تے اے اللہ دے پیارے نبی جی لگ دے ہتھیں ساڑے پوتریاں لئی بھی کر چھڑو۔ سبحان اللہ۔ حضور لگ دے ہتھی ساڑے پوتریاں لئی بھی دعا کر چھڑو۔ تے میں پہلا عرض کیتا ہے آج رحمت جوش وچ آئی۔ میری سرکار نے تیجی دفعہ دامن نبوت فرمایا اٹھایا تے فرماندے نے اللہم اغفر الانصار والے ابناء الانصار والے ابناء الانصار، اے عرشاں والے ربا انصار نو معاف کر دے، انصار دے پترانو بھی معاف کر دے تے انہاں دے پوتریانو بھی معاف فرما دے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تو نبی پاک علیہ السلام چونکہ رب العالمین دے آرڈر تے حکم نال آپ مدینہ پاک دی طرف تشریف لے گئے، اللہ نے اتھے جا کے یار بھی اونج دے عطا فرمائے، ساتھی تے دوست بھی اونج دے نبی پاک علیہ السلام نو رب العالمین نے عطا فرمائے۔ اور مدینہ مکے دا پیار مکے دی محبت بہاراں اپنی جگہ نے، مدینے دیاں رونقاں تے بہاراں اپنی جگہ نے۔ اللہ مانن نو ہن جی کر دے، ٹھنڈیاں ٹھنڈیاں نے چھاواں مدینے دیا، اللہ مانن نو ہن جی کر دے، ٹھنڈیاں ٹھنڈیاں نے چھاواں مدینے دیا، میں قربان جاواں پاویں بیٹھا ہاں پاکستان اندر، ساڑی جان مدینے دی جان اندر، پاویں بیٹھے ہاں پاکستان اندر، ساڑی جان مدینے دی جان اندر، تے وعدہ ہو جائے ساڑے ایمان اندر، وعدہ ہو جائے ساڑے ایمان اندر، جدوں زیارتاں پاواں مدینے دیا، وعدہ ہو جائے میرے، وعدہ ہو جائے تیرے ایمان اندر، جدوں زیارتاں پاواں مدینے دیا، کی دساں مدینے دا کی سونا، کی دساں کاموں کی والیو، کی دساں مدینے دا کی سونا، کار کار سونا جی جی سونا،
کی دساں مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا کر کر سونا جی جی سونا دل کھچ دیاں وانگ دل کھچ دیاں وانگ محبوباں دے پیڑاں بکریاں گاواں مدینے دیا شمشام اللہ تیری قبر تے رحمت دی برخہ نازل فرمائے اپنی محبت عقیدت دا اظہار فرمایا میرے آقا علیہ السلام مدینہ پاک دی اندر تشریف لے گا اور گھر چھڑنا وطن چھڑنا بڑا ہی اوکھا ہے وطن چھڑنا بڑا اوکھا ہے اور خاص کر کے کاروبار بھی اپنے ہون ٹور شور بھی پورا ہوئے تے پھر انہوں چھڑیا جائے اللہ دی رضا دی خاطر اے معمولی گل نہیں صحابہ مکہ ہجرت کر کے مدینے آ گئے موسم دی تبدیلی مدینہ پاک دی اندر آ کے تے اکثر صحابہ دی طبیعت خراب ہو گئی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میں آپ دے بارے آج پڑھ رہا سر حضرت صدیق اکبر اور حضرت بلال رضی اللہ تعالی عنہما بخار بڑا تیز ہو گیا بڑا شدت دا بخار تے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بیٹھے ہیں فرماندے نے کیسے لوگ نے جڑے اپنے گھر وچ اپنی صبح کر دینے اسی تے گھروں نکل آئے ہیں چھڈ آئے ہیں تے مدینے آ گئے ہیں تے ادھروں جناب بلال نو بڑا تیز بخار ہے تے حضرت بلال فرماندے نے کاش کدی میں بھی دوبارہ مکے دی کسے وادی وچ جا کے بہن دا موقع ملے گا یعنی قدم قدم تے مکہ پاک نو یاد کر دینے بیا تے نبی پاک علیہ السلام اندازہ تے حضور نو بھی ایسی نا تے میرے پاک پیغمبر علیہ السلام آسمانہ والدامن نبوت پھیلایا تے فرما دینے اللہم حبب الینا المدینہ اللہ جی میں مکہ سانو پیارا سی سونیا سانو مدینہ بھی پیارا بنا دے اللہ جی میں مکے دی محبت ساڑے دلوں وچ سے اللہ انجی ساڑے دلوں وچ مدینے دی محبت بھی پیدا فرما دے بلکہ او دے نالوں بھی ود کے اللہ مدینے دی محبت ساڑے دلوں دے اندر موجزن فرما دے یعنی میرے آقا علیہ السلام مدینہ پاک دے اندر تشریف لے آئے ذکر مدینہ کیسا نبی پاک علیہ السلام دا مدینہ اور پھر مدینے نال حضور نو اینا پیار اینی محبت صحابہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جدو کتے بار سفر تے تشریف لے جان دے اللہ دے پاک پیغمبر جدو واپس آن دے تے مدینے تو ذرا فاصلے تے ہوں دے نا تے اپنی سواری نو تیز کر دیں دے اڈی مار دے تیز کر دیں دے مدینہ سامنے آگیا اور تابہ سامنے آگیا تیبہ سامنے آگیا ہے تے یسرب سی نا پہلا نام دا یسرب سی نبی پاک علیہ السلام نے یسرب کہن تو منع فرما دیتا اور میں تے کہا کرنا یسرب عام پنڈا جیسا پنڈ عام بستیاں جیسی بستی عام علاقیاں جیسا علاقہ اور یسرب دی قسمت تد جاگی ایتھے قدم میری سرکار دے لگ گئے یسرب دی قسمت جاگ اٹھی کل دا یسرب سی آج مدینہ تو رسول بن گیا کل دا یسرب سی آج مدینہ تو نبی بن گیا اللہ نے ایتھے آن والے آندہ بھی ذکر ایتھوں دے رہن والے آندہ بھی ذکر فرمایا والذین آمنوا وہاجروا وجاہدوا
فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مکہ پاک مدینہ پاک ہوندے نا، سامنے احد پہاڑ نظر آتا ہے۔ جڑے حج کر کے عمرہ کر کے آئے انہوں پتہ ہے باب فاہ تو باہر نکلیے نا تے سامنے احد پہاڑ نظر آتا ہے۔ اللہ سارے نو دیکھن دا موقع نصیب فرما دے۔ اور احد پہاڑ کڈا خوش نصیب ہے۔ نبی علیہ السلام فرماندے نے اے ساڈے نال پیار کردا ہے تے اسی اے دے نال پیار کرنے، قسمتاں والے نصیباں والے۔ آپ فرماندے نے اسی احد پہاڑ نال محبت کرنے آؤں اور احد پہاڑ ساڈے نال پیار تے محبت۔ اور تانوں پتہ نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں کتے باہر نکلن دا ارادہ ہوندا تے حضور احد پہاڑ تے تشریف لے جان، سیر سور کرنے واسطے احد پہاڑ تے آقا تشریف لے جاندے۔ اور احد پہاڑ دی چوٹی تے ایک دن مصطفیٰ تشریف فرما صلی اللہ علیہ وسلم۔ بڑا لمبا چوڑا احد پہاڑ ہے، میرا خیال ہے کو 12-13 کلومیٹر لمبا ہے اور 5-6 کلومیٹر چوڑا ہے احد پہاڑ۔ مینوں کچھ سال پہلے جان دا اتفاق ہویا، ایک دوست سانو مل گیا، اللہ انہوں نے جزائے خیر عطا فرمائے، سانو احد پہاڑ دی چوٹی تے لے گئے۔ اور میں سوچ رہا سا یا اللہ انہا جگہ چو پتہ نہیں کیڑی جگہ جتے تیرے محبوب کھڑے رہے ہیں۔ پہاڑ بھی ہوئی ہے، پتھر بھی ہوئی نے، زمین بھی نہیں بدلی، بھائی پرتی پہ گئی ہے، زمین اونچی ہو گئی ہے، اللہ پہاڑ بھی ہوئی ہے تے چوٹی بھی ہوئی ہے۔ پتہ نہیں کیڑی جگہ جتے تیرے مصطفیٰ دے مبارک قدم لگے نے۔ میرے آقا اپنے یاراں سمیت ساتھیاں سمیت اس پہاڑ دی چوٹی تے تشریف فرمانے تے پہاڑ وچ ذرا جنبش پیدا ہوئی، پہاڑ ذرا ہلیا۔ اور میں تے کہا کرنا اے احد پہاڑ زلزلہ نہیں آیا، ہلیا نہیں، اے خوشی نال چومدا ہوئے گا۔ احد پہاڑ خوشی نال چومدا ہوئے گا کہ میرے تے محبوب خدا تشریف لے آئے۔ اے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا پیر مبارک احد پہاڑ تے ماریا۔ آپ فرماندے نے رک جا، ٹھہر جا، فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَالصِّدِّيقُ وَشَهِيدًا۔ احد رک جا، ٹھہر جا، کیوں جنبش کر کے وخانا پیا؟ تینوں پتہ نہیں آج ایک تیرے تے نبی کھڑا ہے، نال صدیق کھڑا تے نال 2 شہید کھڑے نے۔ سبحان اللہ، قربان جاواں، صدیق تو مراد ابو بکر، شہیدان تو مراد جناب عمر تے جناب عثمان رضی اللہ تعالی عنہ۔ یعنی نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دا مدینہ، ذکر مدینہ، پیارے پیغمبر علیہ السلام نو مدینے نال پیار، نبی پاک علیہ السلام نو احد پہاڑ نال پیار۔ اور ایسے مدینہ پاک دے اندر ہی میں قربان جاواں ایک جگہ ایسی ہے جدے بارے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان گرامی ما
بین بیتی و منبری ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ اور دنیا جہان دے لوگو میرے حجرے تو لے کے تے میرے ممبر تک درمیان دی جگہ اے جنت دے باغاں چو ایک باغ ہے۔ جنت دے ٹکڑیاں چو ایک ٹکڑا میرے پاک پیغمبر علیہ السلام دا گھر بھی جنت دا ٹکڑا، میرے محبوب دا ممبر تے درمیان والی جگہ بھی جنت دا ٹکڑا۔ اور انج کہہ لو اج بھی میرے پاک پیغمبر جنت ویچی آرام فرما رہے ہیں صلی اللہ علیہ وسلم، اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ کیسا مدینہ، مدینے دی عظمت رفعت کی ہے، مدینے دا ذکر پاک ہے کی ہے۔ آؤ ذرا غور فرمایا جے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آپ دیکھ صحابی نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے حدیث پاک دی الفاظ ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال کان الناس اذا رأوا اول التمرات الثمرات۔ نبی پاک علیہ السلام دے صحابے حضرت ابو ہریرہ اس روایت دے راوی نے فرماندے نے کان الناس اذا رأوا اول الثمرات جاؤ بہی الی النبی صلی اللہ علیہ وسلم فاذا اخذہ قال اللہم بارک لنا فی مدینتنا وبارک لنا فی سائنا وبارک لنا فی مدنا اللہم ان ابراہیم عبدک و خلیلک و نبیک و انی عبدک و نبیک و انہو دعاک لمکہ و انا عدوک للمدینہ بمثل ما دعاک لمکہ و مثلہ معه ثم قال يدعو اصغر ولید له فیؤتیہ ذلک الثمر۔ جناب ابو ہریرہ فرماندے نے جدوں کوئی نواں پھل ہوندا نا، نواں پھل مثال دے طور تے کھجور دا سیزن آیا تے پہلا پھل لا کے صحابہ نبی پاک دے سامنے پیش کر دے تے نبی پاک پھل سامنے جدو آندا نا سبحان اللہ اندازہ کرے آج ذرا مدینے دی محبت دا تے نبی پاک علیہ السلام ویکھ کے نا تے رب العالمین کولوں دعا کر دے اللہ ساڈے پھلاں وچ برکت فرما دے، اللہ ساڈے مد وچ سا وچ آ جڑا ناپن دا آلہ ہوندا ہے نا تواڈے علاقے پتہ نہیں انہوں ٹوپا آندے نے کہ دڑوپا آندے نے، ناپن دا جڑا آلہ ہوندا اللہ اے دے وچ برکت فرما دے۔ تے ہن ایک گل نبی پاک اور فرما رہے نے، آپ فرماندے نے اللہم ان ابراہیم عبدک، اللہ تیرے پیارے نبی ابراہیم جیڑا تیرا نبی بھی ہے تے تیرا بندہ بھی ہے۔ خدا دی قسم حضور دے فرمان چو کئی مسئلے حل ہوندے نے پیا۔ آمنہ دے لال فرماندے نے اللہ تیرے نبی ابراہیم جو تیرا بندہ بھی ہے تیرا خلیل بھی ہے تے تیرا نبی بھی ہے۔ اللہ اونا نے مکے واسطے دعا فرمائی تے ہن میں کی کہہ رہے ہیں وَإِنِّي عَبْدُكَ، اللہ میں بھی تے تیرا بندہ ہی ہوں۔ یہ صحیح مسلم شریف دی روایت ہے، اور شان جنہ بھی ود جائے، مرتبہ مقام جنہ بھی ود جائے،
رہندا بندہ انسان ہی ہے، بندہ بندہ ہی رہندا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرما رہے نے ابراہیم بھی سونے مالکا تیرا بندہ، تیرا نبی تے تیرا خلیل، اللہ میں تیرا بندہ و نبیوں کا تے تیرا نبی۔ ہن اوتھے نال خلیل دا لفظ بولیا ابراہیم علیہ السلام واسطے تے اپنے واسطے عاجزی ہے، انکساری ہے، تے آپ فرما دے نے میں تیرا بندہ بھی ہاں تیرا نبی بھی ہاں۔ حالانکہ میرے مصطفیٰ نو اللہ نے اپنا حبیب آکھیا ہے، اپنا حبیب آکھیا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرما دے نے اللہ تیرے ابراہیم نے مکے واسطے دعا کی تھی، میں تیرے کولوں مدینے واسطے دعا کر رہا ہوں۔ سبحان اللہ، اللہ تیرے خلیل نے تیرے کولوں مکے واسطے دعا برکت دی کی تے میں تیرا نبی تیرے کولوں برکت دی دعا مدینے واسطے کر رہے۔ اور ساڈا ایمان ہے کہ جویں اللہ نے مکے واسطے خلیل اللہ دی دعاواں نو قبول فرمایا، انجی رب العالمین نے مدینے واسطے میرے مصطفیٰ دیاں دعاواں نو قبول فرما لیا۔ مدینہ پاک نال محبت۔ نبی علیہ السلام ایک دن قبرستان دے اندر تشریف فرمانے، ایک قبر کھودی جا رہی ہے، ایک آدمی قریب ہویا انج قبر چ جھانکیا تے کہن لگا بھئی گل ہے بے بڑی نامناسب جگہ ملی ہے بھائی۔ نبی علیہ السلام دے کنی آواز پئی، آپ بڑا ناراضگی دا اظہار فرمایا۔ آپ فرماندے نے بڑی ماڑی گل کیتی ہے، مدینے چ قبر دی جگہ ملے تے اس تو چنگی جگہ کیڑی ہے؟ بلکہ ایک روایت دے اندر موجود ہے، آپ فرماندے نے جیڑا مدینے مر سکے کوشش کرے کہ مدینے چ موت آئے، انہوں مدینہ ہی مرنا چاہیے۔ حالاں اے گل تے یقینی ہے، پکی ہے کہ جتھے موت لکھی ہے اس تو اگے پیچھے آ سکتی، لیکن بندہ او دے واسطے کوشش کر سکتا ہے، دعا کر سکتا ہے۔ میں ایس سفر چ جان دا جدو اتفاق ہویا، ساڑی جماعت دے ایک بڑے بزرگ عالم دین نے قاری شیخ عبد الوکیل ہاشمی حفظہ اللہ، بڑی کافی عمر ہو گئی انہاں دی، اللہ انہاں نو صحت نال لمبی زندگی عطا فرمائے۔ مدینہ پاک تو ذرا فاصلے تے شہر دے اندر انہاں دی رہائش ہے۔ 1997 میں جدو حج واسطے پہلے سفر تے گیا، ادو ماشاءاللہ بڑی اچھی انہاں دی صحت سی اور بڑے اچھے خطیب سن۔ ارادہ کیتا، دل کیتا نال ساتھی سن کے چلو انہاں نال پتہ کریے، ملاقات ہو جائے، حال احوال دریافت کریے۔ اللہ جزا دے، ایک ساتھی نو سانو لے گیا انہاں کول، ملاقات ہوئی اور حضرت ہاشمی حفظہ اللہ ایک دور دے اندر کاموں کی ذکر فرما رہے سن کہ میں حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ دے دور خطابت دے اندر کاموں کی دی مرکزی مسجد تقریر کر کے آئے ہوں، ذکر ہو گیا۔ ساتھیاں نے پوچھے حضرت اگے گاہے بگاہے کدی نہ کدی سال دو سال بعد تسی پاکستان آؤندے سو، پھیرا شیرا مار دے سو، عرصہ ہو گیا ہن تسی پاکستان تشریف نہیں لے آؤندے۔ فرمان لگے میں تاں نہیں جاندا، ساری زندگی میں مدینے چ تاں گزاری ہے اللہ مدینے چ موت نصیب کر دے۔ ساری زندگی تاں ایتھے گزاری اللہ مدینے دی موت دے دے، تے میں ہن ڈردا پاکستان نہیں جاندا کتے موت اوتھے ہی نہ آ جائے۔ اور نال انہاں حضرت امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ انہاں دا واقعہ بیان فرمایا۔ فرمان لگے امام صاحب رحمت اللہ علیہ نے آخر عمر مدینے و باہر نہیں سن جان دے، صرف ایسے سوچنا کہ نبی علیہ السلام نے فرمایا جیڑا مدینے فوت ہو سکے کوشش کرے، مدینے فوت ہوئے تو دی قبر بنے
تے جیڑا مدینے فوت ہوئے گا قیامت نو میں او دا سفارشی بن جاواں گا۔ تے امام صاحب رحمت اللہ علیہ دے متعلق فرمان لگے، امام صاحب رحمت اللہ علیہ بھی آخر عمر دے اندر مدینے او باہر جانا چھڑ دیتا سی، کتے باہر جاواں تے مینوں موت نہ آ جائے، موت آئے تے نبی دے شہر مدینے چاہے۔ یعنی ایک تے بندہ خواہش کر سکتا ہے، کوشش کر سکتا ہے اور دعا بھی کر سکتا ہے، یہ تے بندے دے اختیار چ ہے ہی ہے نا۔ جناب فاروق اعظم جیسا عظیم انسان نبی دا صحابے تے دعا فرما رہے ہیں، حالانکہ جنہ سنیا انہاں بھی بڑا تعجب کیتا، امیر المومنین والا یہ کیویں ہو سکدا ہے مدینے چ رہ کے تانوں موت آئے تے شہادت دی موت ہے، یہ کیویں ہو سکدا ہے؟ دعا فرمایا کردے سن، اللہم ارزقنی شہادتا فی سبیلک، اللہم ارزقنی شہادتا فی سبیلک وجعل موتی فی بلد رسولک۔ عرشاں والے ربا مینوں موت دیویں تے شہادت دی دیویں تے نبی دے شہر وچ دیویں۔ نال دے ساتھیاں بلکہ حضرت حفصہ نبی علیہ السلام دی زوجہ محترمہ اور فاروق اعظم دی لخت جگر کہن لگیاں، ابو جی مدینے چ موت تے او بھی شہادت دی تے 22-23 لاکھ مربع میل دا حکمران کہ جنوں ویکھ کے بڑے بڑیاں دیاں دہیاں کمب جاندیاں نے، کسے دی جرت ہے مدینے چ آ کے تانوں شہید کر جائے؟ تے فرماندے نے جے رب چاہے تے سب کو جی ہو سکتا ہے۔ اور پھر رب نے عمر فاروق دی رضی اللہ تعالی دعا قبول فرمائی تے نری قبول نہیں کیتی، ڈبل کر کے قبول فرما لئی۔ موت بھی مدینے دی ہے بھی شہادت دی، شہر بھی مدینہ، مسجد بھی نبی دی تے مصلی بھی نبی دے، ڈبل کر کے رب العالمین نے پیارے فاروق اعظم دی دعا نو قبول فرمایا۔ نبی علیہ السلام نے اس بندے دی گل سن کے بڑی ناراضگی دا اظہار فرمایا۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے، اوے مدینے دے قبرستان دی قبر ہے تے تو انج دے الفاظ استعمال کیتے نے؟ معذرت کیتی، کہنے لگا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میرا مطلب اے نہیں سی بھئی یہ جگہ اچھی نہیں یا شہر اچھا نہیں یا قبر اچھی نہیں، میرا مطلب اصل وچ یہ سی کہ قبر دی بجائے میدان جنگ دے اندر شہید ہوندا، لڑدا، اللہ دے رستے جام شہادت نوش کردا، ایدی قبر کتے قبرستان دی بجائے کسے میدان جنگ دے اندر باندی، میرا مطلب تے اے سی۔ نبی علیہ السلام فرماندے نے، ہاں شہادت دے برابر تے نہیں، پر گل سن لو مدینے نالوں ود کے کائنات وچ قبر دی اچھی جگہ ہی کوئی نہیں۔ تے نال اگلی گل بھی فرمائی، پیارے مصطفیٰ علیہ السلام فرماندے نے، مینوں اے گل بڑی پسند ہے، کائنات دی ہر جگہ تو مینوں زیادہ پسند ہے کہ میری قبر مدینے وچ بنے، میری قبر مدینے وچ بنے۔ اور میں قربان جا ایک گل نبی پاک علیہ السلام نے ایک دفعہ، دو دفعہ، تین دفعہ مسلسل، ایک دفعہ آکھیا پھر آکھیا 3 دفعہ، بار بار نبی علیہ السلام اس بات نو دہران دے جا رہے ہیں، یعنی مدینے نال نبی پاک نے محبت دی انتہا فرمائے تے ایسیاں دعاواں کیتیاں
اج دنیا دا ہر بندہ مدینے نال محبت دا اظہار کردا پیا. اج دنیا دا ہر مسلمان مدینے دی عقیدت محبت دے اندر ہر ویلے اپنے آپ نو پاندا. اللہ کیڑا ویلا ہووے جدو تیرے پاک پیغمبر دے روضہ پاک دی حاضری مل جائے, تیرے محبوب دے پیارے شہر دی حاضری مل جائے. اور قسمتاں والے نصیباں والے جنہاں نو رب العالمین لے جاندے نے. اور قسمت دی بات ہے نا, محبوب خدا دیاں گلیاں دے وچ جس وقت رسائیاں ہوندیاں نے, محبوب خدا دیاں گلیاں دے وچ جس وقت رسائیاں ہوندیاں نے, ہر پاپی دل دیاں, ہر پاپی دل دیاں تو کے کیا خوب صفائیاں ہوندیاں نے. جدوں روضہ اطہر نظر پوے, جدوں روضہ اطہر نظر پوے, دل بے صبر نو صبر پوے, بے نور اکھیاں نو, بے نور اکھیاں نو نظر پوے, ایک دم روشنائیاں ہوندیاں نے. میرے بھائی میرے برادر, جویں ذکر مدینہ آلہ ہے ایویں ذکر مکہ بھی آلہ. اور ساڈا ایمان اللہ دے فضل نال کائنات دیاں ہستیاں بھی بڑیاں, کائنات دیاں بستیاں بھی بڑیاں. اور انہاں ساریاں ہستیاں نو ایک پلڑے چ رکھیے. بڑے بڑے علماء, بڑے بڑے فضلاء, بڑے بڑے فقہاء, بڑے بڑے خطباء, اور ساری کائنات دے بڑے بڑے امام, بڑے بڑے خطیب. میں اس تو بھی اگے جانا, میں آنا بڑے تو بڑا صحابی ہوئے, بڑے تو بڑا تابعی ہوئے. کائنات دا ہر انسان اگر ترازو دے ایک پلڑے چ رکھیا جائے اور میرے مصطفیٰ نو ایک پلڑے چ رکھیا جائے, ساری کائنات دے انسان مل کے مصطفیٰ دی عظمت شان دا مقابلہ نہیں کر سکتے. ہستیاں وچوں ہستی مصطفیٰ دی اللہ, اور بستیاں چو بستی مکہ تے مدینہ سب تو آلہ. مصطفیٰ جیسی ہستی کوئی نہیں, مکے مدینے جیسی بستی کوئی نہیں. اللہ ذوالجلال والاکرام نے جویں مکہ پاک نو خلیل اللہ دیاں دعاواں دا مرکز تے محور بنایا, تے ایک ایک دعا نو اللہ نے قبول و منظور فرمایا. انجی مدینہ پاک نو رب العالمین نے حضور علیہ السلام دیاں دعاواں دا مرکز تے محور بنایا. اور میرے مصطفیٰ دی ایک ایک دعا دے ایک ایک لفظ نو اللہ ذوالجلال والاکرام نے پورا فرمایا, قبول فرمایا. اور ایک ہوئی وجہ کہ آج اگر مکہ پر رونق مکہ نہ لوگاں دی محبت عقیدت تے مدینہ بھی لوگاں دی محبت لوگاں دے پیار دا مرکز ہے. اللہ مکے تے مدینے انہاں دوواں شہراں نال محبت دی توفیق نصیب فرمائے, اور رب العالمین انہاں دوواں شہراں دی حاضری نصیب فرمائے. کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخش. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. اے بھائی کچھ اعلانات نے. 17 مئی دا اعلان ہے تے اج 17 مئی
جامعہ فاروق ہاں میں سمجھا شاید خطبہ جمعہ، جامعہ فاروق اعظم کوٹ رفیق 17 مئی جمعے والے دن یعنی آج جی نماز مغرب کے بعد مولانا حبیب الرحمان صاحب حفظہ اللہ سعودی عرب تو یہ درس قرآن ارشاد فرمان گے۔ شیخ اسماعیل شاکر مرحوم انہاں دی بیٹی اور انہاں دا بیٹا شیخ محمود شاکر انہاں واسطے دعا فرمانا اللہ انہاں دی مغفرت فرمائے، اور حافظ شاہد شاکر انہاں دی پھپھو جان سخت بیمار نے، انہاں واسطے دعا فرمانا اللہ انہاں نو مکمل شفا عطا فرمائے۔ ایک محترمہ نے 500 روپیہ مدرسے واسطے بھیجیا ہے، دعا فرماؤ اللہ انہاں دیاں تمام پریشانیاں اپنے فضل نال دور فرما دے۔ ایک صاحب نے لکھیا جی میرے واسطے دعا کرو، ویزا رکیا، دعا کرو اللہ جلدی جلدی ویزا نکل آئے۔ حج عمرے دا مکمل اور مسنون طریقہ یہ پروگرام اج جمعۃ المبارک نماز مغرب دے بعد اے تواڈے قریب جامع مسجد قدس اہل حدیث عالمگیر روڈ تے اہل حدیث یوتھ فور سٹی کاموں کی دے زیر اہتمام اے حج تربیتی کنونشن، چونکہ حج دیاں فلیٹاں میرا خیال ہے کہ 9 مئی تو شروع ہو چکیاں نے، بہت سارے حاجی تشریف لے گئے نے، کوئی رہ گئے نے، عام لوگوں بھی یہ اندر شرکت کرنی چاہیے تاکہ مسائل دا پتہ چل سکے، اور جڑے لوگ حج واسطے خصوصاً اس سال تشریف لے جا رہے ہیں وہ اس پروگرام دے اندر شرکت کر کے تے انہاں کولوں صحیح معنی مسائل پوچھو بھی اور تربیت بھی حاصل کرو۔ ساری جماعت دے بزرگ عالم دین شیخ الحدیث مولانا محمد مالک پنڈر حفظہ اللہ وہ انشاءاللہ درس قرآن بھی ارشاد فرمان۔ ایک صاحب نے 500 روپیہ مدرسے واسطے بھیجیا۔ اسی طرح اہل حدیث یوتھ فور سٹی کاموں کی دے زیر اہتمام تواڈے واسطے جمعے دی نماز دے بعد ٹھنڈے شربت دا انہاں انتظام کیتا ہے، سارے کلیجہ ٹھنڈا کر کے جایا جے، ہاں پانی شانی پی کے جایا جے، انہاں بچیاں واسطے دعا بھی کریا کرو اللہ انہاں دیاں جوانیاں چ برکتاں فرمائے۔ اسی طرح بڑا ضروری اور اہم اعلان ہے کہ ساری اس مرکزی مسجد انتظامیہ دے سابق صدر حاجی نذیر احمد کریانے والے ماشاءاللہ بڑے جماعتی حلقیاں دے اندر معروف سن، تو دیر تک ماشاءاللہ اس مسجد دا انتظام و انصرام سنبھالیا، جنہیں اللہ نے توفیق عطا فرمائی۔ انہاں تو پہلے ساڈے بزرگ حاجی بشیر احمد کلیمیے جڑے مشہور سن، حاجی عبد الرحمان شیخ صاحب، حاجی محمد شریف پھک والے، اور اس قسم دے بہت سارے بزرگ جنہ دے نامہ تو میں شاید زیادہ تو واقف نہیں، بڑی محبت نال، اور اے لوگ جنہ حضرت سید عبد الغنی شاہ رحمت اللہ علیہ دا زمانہ دیکھیا دین واسطے محنتاں، اور خصوصاً اس مسجد واسطے بڑی مشقتاں اور محنتاں اٹھائیاں۔ حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ نال کچھ عرصہ گزاریا، کچھ بزرگاں نال مینوں بھی وقت گزارن دا موقع ملیا، تو حاجی نذیر احمد کریانے والے مشہور ساری جماعتی شخصیت سن۔ پچھلے دنوں انہاں دی اہلیہ محترمہ قضاء الہی نے وفات پا کے انا للہ و انا الیہ راجعون۔ میں سمجھنا دین دی اور علم دی، اہل علم دی مساجد نال مدارس نال یہ محبت دی دلیل ہے کہ ساڈے مرحومہ ماں جی پچھلے جمعرات فوت ہوئے نے، تو انہاں دے بیٹے دس رہے سن کہ انہاں دے 2 کڑے سن جنہاں دی تقریباً مالیت کو 4 لاکھ روپیہ سی، تو انہاں وصیت کیتی بھی میرے وہ 2 کڑے مسیتے دے دیا۔ قسمت دی گل ہے، دعا کرو اللہ اے دے بدلے جنت دے کڑے نصیب فرما۔ 4 لاکھ روپیہ دے وہ کڑے سونے دے بڑے نے، جو 4 لاکھ روپیہ انہوں نے نقد ماشاءاللہ
مسجد انتظامیہ دے ہینڈ اوور کر دیتے نے تے دعا فرماؤ اللہ انہاں دے بچیاں نو بھی انہاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے اور مرحومہ نو رب العالمین اپنے جوار رحمت دے اندر جگہ عطا فرمایا۔ مینوں حاجی شیخ عبدالرشید کہہ رہے سن بھی انہاں دا ہن کرنا کی، میرا خیال ہے بھی انہاں دا جنریٹر لے آؤ، ہاں سول اللہ لو کچھ ہے چلے گی تے صحیح نا، کہ جنریٹر بھی ہے سہولت بھی ہے لیکن پکھا نہیں چلتا، ہاں گیس نہیں، تو چلو دعا کرو اللہ ساڑھے ملک تے ساڑھے حال تے رحم کر دے، گیس نہیں، بجلی نہیں، چینی نہیں، آٹا نہیں، تو دعا کرو ہاں اللہ سارا کچھ وافر نصیب فرما دے۔ بہرحال اچھی سوچ ہے، کہہ رہے سن کہ سولر اگر لگوا لیا جائے تے اللہ کرے اے دے تے بھی ٹیکس نہ لگ جائے، ہاں سنن ڈے ہاں بھی بس تیاری کرو اے دے تے بھی ٹیکس دی تیاری ہو رہی ہے۔ خیر بہرحال لکھ روپے بل ہر مہینے بھرنا میں سمجھنا وہ دے نالوں بڑی اچھی بات ہے کہ سولر لگوا لیا جائے، وہ دے واسطے کوئی ابتدا کرو، انشاءاللہ اللہ بہتر فرمائے گا۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد۔ محبوب خدا دیاں گلیاں دے وچ جس وقت رسائیاں ہوندیاں نے، محبوب خدا دیاں گلیاں دے وچ جس وقت رسائیاں ہوندیاں نے، ہر پاپی دل دیاں، ہر پاپی دل دیاں تو کے کیا خوب صفائیاں ہوندیاں نے، جدوں روضائے اطہر نظر پوے، جدوں روضائے اطہر نظر پوے، دل بے صبر نو صبر پوے، بے نور اکھیاں نو، بے نور اکھیاں نو نظر پوے، ایک دم روشنایاں ہوندیاں نے۔ میرے بھائی میرے برادر، جی میں ذکر مدینہ آلہ ہے ایویں ذکر مکہ بھی آلہ، اور ساڈا ایمان اللہ دے فضل نال کائنات دیاں ہستیاں بھی بڑیاں، محبوب خدا دیاں گلیاں دے وچ جس وقت رسائیاں ہوندیاں نے، محبوب خدا دیاں گلیاں دے وچ جس وقت رسائیاں ہوندیاں نے، ہر پاپی دل دیاں، ہر پاپی دل دیاں تو کے کیا خوب صفائیاں ہوندیاں نے، جدوں روضائے اطہر نظر پوے، جدوں روضائے اطہر نظر پوے، دل بے صبر نو صبر پوے، بے نور اکھیاں نو، بے نور اکھیاں نو نظر پوے، ایک دم روشنایاں ہوندیاں نے۔ میرے بھائی میرے برادر، جی میں ذکر مدینہ آلہ ہے ایویں ذکر مکہ بھی آلہ، اور ساڈا ایمان اللہ دے فضل نال کائنات دیاں ہستیاں بھی بڑیاں، محبوب خدا دیاں گلیاں دے وچ جس وقت رسائیاں ہوندیاں نے، محبوب خدا دیاں گلیاں دے وچ جس وقت رسائیاں ہوندیاں نے، ہر پاپی دل دیاں، ہر پاپی
دل دیاں تو کے کیا خوب صفائیاں ہوندیاں نے جدوں روضہ اطہر نظر پوے جدوں روضہ اطہر نظر پوے دل بے صبر نو صبر پوے بے نور اکھیانو بے نور اکھیانو نظر پوے ایک دم روشنایاں ہوندیاں نے میرے بھائی میرے برادر جی میں ذکر مدینہ آلہ ہے میں ذکر مکہ بھی آلہ اور ساڈا ایمان اللہ دے فضل نال کائنات دیاں ہستیاں بھی بڑیاں